جناب عزت مآب صاحبزادہ حافظ محمد عمران آسی چراہی نقشبندی مجددی صاحب خلیفہ مجاز آستانہ عالیہ چورا شریف قبلہ ہم سب کو سوئے ٹیبالے چلتے ہیں. آؤ ان کی بات کریں جن کی ہر بات کرینہ ہوتی ہے، خوشبو خوشبو جن کا پسینہ ان کی بات کریں. آؤ تسکین جہانزار کی باتیں کریں، ہجر کی شب سید ابرار کی باتیں کریں. بلبلیں کرتی رہی گل چمن کی گفتگو، آؤ محمد کے لب و رخسار کی باتیں کریں. جناب صاحبزادہ حافظ محمد عمران آسی چراہی نقشبندی مجددی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اج ماہی ساڈا تے معراج مناون چلیا اج ماہی ساڈا تے معراج مناون. سارا مصرع نہیں پڑھنا، نہ پڑھو، چلے آئے سارے کہو: اج ماہی ساڈا عرشاں تے
میراج مناون چلے آئے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے میراج مناون چلے آئے اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے نال دید دے پیاسے عرشیاں نو دیدار کراون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے میراج مناون چلے آئے جنوں لوکی آکھدے خاکی سن جنوں اپنے ورگا جان دے سن جنوں لوکی آکھدے خاکی سن جنوں اپنے ورگا جان دے سن او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے میراج مناون چلے آئے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدخا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعتخانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعینوں سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور محفل معراج مصطفیٰ بعنوان پھر کرم ہو گیا آبدیش علاقہ پھانگٹ نسکا روڈ وزیر آباد ترین خان پذیر ہے میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی محترم المقام بزرگوار جناب حاجی محمد مشتاق صاحب اور انہاں دے تمام صاحبزادگان
عزیزم جناب محمد سلیم اعجاز صاحب، برادری عزیز جناب محمد ندیم اعجاز صاحب، جناب محمد نعیم اعجاز صاحب، جناب سعید اعجاز صاحب اور حافظ طاہر نعیم صاحب، ان تمام اہل خانہ نے اس محفل مبارکہ دا ہر سال دی طرح بڑے دل کو احتشام نال اہتمام فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی شب معراج اور شب میلاد دا صدقہ اور صدقہ ان حیراتہ دا جڑیاں سید عالم صلی اللہ علیہ وسلم نے غیر طور دے غیر احراج گزاریاں۔ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار دے تمام علاقوں تو آپ احباب جوک در جوک، ذوق در ذوق، موج در موج تشریف لے آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکاں دی خیرات چل کریم سارے نو ہر قدم تے نیکی دو ذخیرے عطا فرمائے۔ حضرت علامہ قاری فرحت سلطان قادری صاحب بھی تشریف فرمانے اور دیگر علماء کرام جناب حافظ محمد عبدالرزاق نقشبندی صاحب امام مسجد پھانگٹا بھی تشریف فرمانے اور علاقہ بھر دے دیگر ائمہ مساجد، خطباء، علماء، نوجوان سارے خطباء تشریف لے آئے۔ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چلا ہر قدم تے اور ہر سانس دے بدلے سب نو نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر حضرات، پھانگٹ دی اس محفل دے اندر میں جدو بھی حاضر ہویا میں بالکل بھی خطیب بن کے نہیں آندا، میں ویر بن کے آنا بھائی۔ محمد نجیم اعجاز صاحب نے یونان دے اندر رہ کے اپنے کاروبار دے نال نال جڑی یوٹیوب چینل میرے نام تے بنا کے پھر اودے تے پاکستان جو تقریرہ منگوا کے اپلوڈ کرنی اور پوری دنیا نو سنانیاں، اور انہاں نے اس ذریعے دے نال بہت زیادہ دین دی خدمت کی تھی۔ اس واسطے مینوں بڑے پیارے نے۔ یہ تسی دیکھو کتنے کیمرے والے نوجوان سارا دن ساری رات میں جتھے جاواں تشریف لے جاندے نے اور یہ چینل بنا کے پھر تقاریر نو یوٹیوب تے اپلوڈ کر دے۔ انہاں تقاریر نو پھر پوری دنیا لکھاں دی تعداد روزانہ سندا۔ تو مینوں یہ نوجوان اس واسطے بڑے پیارے لگدے نے کہ جڑے اپنے کاروبار دے نال نال دین دی خدمت کر رہے نے، لوگاں تک دین دا پیغام پہنچا رہے نے۔ یہ اپنے گھراں چ بیٹھے نے مگر رسول کریم علیہ السلام دے دین دا پیغام پوری دنیا تک، عالم اسلام تک انہاں دے ذریعے پہنچ رہا۔ تو ندیم اعجاز صاحب نال مینوں اس واسطے بھی بڑا پیار ہے کہ انہاں نے رسول کریم علیہ السلام دے دین نال اور اس دین دی وجہ تو تے حضور دے ذکر دی وجہ تو میرے نال بھی شدید قسم دی محبت شروع تو کی تھی۔ کئی سال گزر گئے تو الحمدللہ رب العالمین ہن بھی یونان نے اور دیار غیر وچ رہ کے دین دی خدمت کر رہے، ہن بھی میرے کان وچ کہہ رہے سن جی میں جو بھی ہاں بس تواڈیاں دعاواں نال الحمدللہ۔ تو شدید قسم دی محبت کرتے ہیں۔ اللہ کریم انہاں دی محبت نو قبول فرمائے۔ مینوں اے گھر اور اے گھر والے سارے بڑے عزیز نے۔ اللہ رب العزت اما حلیمہ دے ویڑے دا صدقہ انہاں دے اور ساڈے سارے دے ویڑیاں تے بنیریاں تے ڈیراں نو انجی سدا شاد آباد رکھے۔ اللہ کرے اس طرح نبی پاک دے ذکر دیاں سالانہ محفلاں سجدیاں رہن، اسی آندے رہیے اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ذکر دے وچوں اپنی خیرات لے کے تے اسی بھی الحمدللہ اپنا دنیا تے قبر تے حشر دے ذخیرے بنا لئیے۔ علامہ محمد شہباز آسی صاحب اور دیگر نوجوان سارے خطباء تشریف لے آئے نے، اور میرے بہت عزیز پولا شیخ صاحب میرے ایک دوست ہوندے سن، انہاں دے چھوٹے بھائی نے انہاں مینوں اج دسیا کہ وہ کل فوت ہو گئے۔ اللہ تبارک و تعالی اس محفل دے تقدس دا صدقہ انہاں دی بھی قبر منور فرمائے، درجات دی بلندی فرمائے۔ بھائی محمد نعیم اعجاز صاحب انہاں دے بیٹے نے قرآن مجید حفظ کیتا، پھر تساں اس بچے کول بڑی میٹھی جی آواز وچ حضور دی میٹھی جی نعت شریف بھی سنی ہے۔ اور میں گھر والوں نے پیغام بھی دیواں گا تے مبارکباد بھی دیواں گا۔ لوکاں دے ذہن چ ہوندا ہے کہ اتنا خرچہ کر کے ہر سال محفل کردے نے، انہاں نوں ملدا کی ہے؟ ملدا ثواب تے جڑا ملدا ہے آ ویکھ لو، انہاں دیاں نسلاں اگلیاں حافظ قرآن پیدا ہو رہی ہیں، آ ملدا جی اگلیاں نسلاں درست ہو جاندیاں نے، نسلاں وچ عالم دین تے حافظ قرآن پیدا ہوندے نے۔ ان اللہ لا یضیع اجر المحسنین، اللہ کدے کسی دا اجر ضائع نہیں کردا۔ جڑا او دے محبوب دے ذکر واسطے محفلہ کراوے تے او دے محبوب دے کریم علیہ السلام دے ذکر واسطے کاوشاں کرے، ظاہری طور تے سانو لگدا انہاں نوں فائدہ کی اتنے پیسے ہر سال لگا دیندے نے۔ آ اثر ملدا ہے کہ رسول کریم انہاں دیاں نسلاں نوں اپنے ذکر واسطے پسند فرما لیندے نے، اگلیاں نسلاں چ عالم دین حافظ قرآن پیدا ہوندے نے۔ تو لہذا یہ اجر ضائع نہیں ہوتے، انشاءاللہ العزیز یہ تواڈیاں اگلیاں نسلاں بھی دیکھن گیاں، مبارکباد دے مستحق بھی ہو۔ اللہ رب العزت یہ کاوشاں تواڈیاں قبول فرما کے اجر کثیر عطا فرمائے۔ کل رات جڑی گزری کائنات دی حسین ترین رات شب معراج گزری، پورے عالم اسلام نے نبی کریم علیہ السلام دے
جس طرح میلاد شریف نو مناندے نے اوویں معراج شریف نو بھی منایا۔ اج میرا دل کردا ہے کہ معراج شریف تے گفتگو کریے، اور بھائی ندیم اجاز صاحب کہندے نے میں کہ انٹرنیٹ تے باہر ہی تانوں بڑا سنیا تے میرا دل کردا میں سامنے بیٹھ کے بھی کچھ چیزاں سونا۔ انہاں بھی میں ایک دو فرمائشاں کیتیاں، میں انشاءاللہ کوشش کراں گا کہ آخر تے وہ بھی چند گزارشات عرض کراں۔ گرامی قدر حضرات، معراج لفظ عروج چو نکلیا، عروج دا معنی بلندی۔ شب معراج میرے تہاڈے نبی نو اللہ نے او بلندی تے عروج عطا فرمایا جڑا رب نے کسی نبی نو بھی عطا نہیں فرمایا۔ 1,24,000 انبیاء آئے، اللہ نے ہر نبی نو معراج کرائی، مگر دیگر انبیاء دی تے حضور دی معراج چ اتنا ہی فرق ہے جتنا دیگر انبیاء دی تے حضور دی عظمت چ فرق ہے۔ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دی شخصیت دیاں 3 جہتاں بنائیاں، ایک بشریت مصطفیٰ، ایک نورانیت مصطفیٰ تے ایک حقیقت مصطفیٰ۔ بشریت ہوئے جنہوں ابو جہل نے بھی دیکھیا، نورانیت ہوئے جنہوں حضرت سیدنا ابو بکر صدیق اکبر نے دیکھیا، تے حقیقت ہوئے جنہے بارے میرے نبی نے فرمایا لم یعرفنی حقیقتا غیر ربی یا ابو بکر، فرمایا اے ابو بکر میری حقیقت نو میرے رب دے سوا کوئی جان ہی نہیں سکتا۔ شب معراج اللہ نے اپنے محبوب دی ہر صفت نو معراج کرائی۔ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک نبی کریم علیہ السلام دی بشریت دی معراج ہے۔ مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا دے پار تک یہ نورانیت مصطفیٰ دی معراج ہے، اور سدرۃ المنتہا تو لے کے لا مکان دی حداں تے کعبہ قوسین تک یہ نورانیت مصطفیٰ تے حقیقت مصطفیٰ دی معراج ہے۔ تو گویا اللہ نے شب معراج اللہ نے اپنے محبوب دی ہر صفت نو معراج کرائی۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ایک دن عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں، منو بھی معراج کراؤ۔ خالق نے فرمایا او پتھر تے کھڑے ہو جو، آپ پتھر تے کھڑے ہو گئے۔ اللہ نے پتھر نو حکم دیتا کہ پرواز کر، پتھر اڑیا۔ ہن اگے کی ہویا؟ پڑھا قرآن۔ بھائی پھانگٹ والے ہو، صرف پھانگٹ والے نہیں بیٹھے، پولا موسیٰ والے بھی آئے نے تے وزیر آبادی بھی آئے نے، ڈسکے والے بھی آئے نے، او 2 بابے بیٹھے نے جی، پونا والی والے بھی آئے نے جی ماشاءاللہ جی، مترا والی والے بھی آئے نے، کل جمعہ بھی پڑھ کے ماشاءاللہ کل آئے نے جی، رام چک بھی جی، کنڈن سے آنے والے بھی ساڑھے پیر بھائی بھی آئے ماشاءاللہ، کنڈن سے آنے میرے پیر بھائی بڑے نے ماشاءاللہ جی۔ اچھا ان سارے گوجرے والے بھی آئے، سارے ہی آئے ہو، اللہ سارے تو قبول فرمائے۔ میں سارے والوں اعلان کر دینا کہ سرکار سارے دی حاضری قبول فرما لین۔ او 2 بابے پیچھے بیٹھے، کوئی جمعہ نہیں چھوڑ دے ماشاءاللہ، کوئی محفل نہیں چھوڑ دے، گجرات ہوا لاہور ہوا ماشاءاللہ بابے دو میں پہنچ جاتے ہیں، ہر جگہ روزانہ پہنچ جاتے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ بزرگاں دی بزرگی، نوجواناں دی جوانی تے بچیاں نو عشق رسول دی دولت لازوال نصیب فرما کے سارے نو سلامت رکھے۔ اب بکنا کھولو اپنا تے نال دے دا ہاتھ چوکے نا اونچا جا سبحان اللہ بولو سارے نہ مینوں انج لگے محفل ہون شروع ہوئی ہے۔ سٹیج والے ہو تسی کیڑا شام دا بولے ہو، ہن بولو تسی بھائی سارے اونچا جا بولو سبحان اللہ۔ نہیں زور نہیں تسی لگا رہے نا، بھائی زور لگا کے بولو سبحان اللہ۔ جڑے پچھلے بیٹھے ہو محبوب سارے دا سانجا ہی ہے بھائی، ہاتھ چوکے بولو مینوں پتہ لگے سرکار دے جوندے جاگدے دیوانے چ بیٹھا۔ میں دعا کرنا سارے علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے تے ہاتھ چوک کے بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف آ رہا اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج عمرے دا ٹکٹ اودوں ہی نکل آوے۔ تے جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے معراج تے جان والے دی زیارت جا کے محفل چ عطا فرما دے۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی، پھر ہولا بولو اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔
نوجوان جڑے ویلے اللہ دے نبی ابراہیم علیہ السلام زمین تو آسمان والے جا رہے پتھر تے بیٹھ کے رب دے نبی نے زمین والے ویکھیا اللہ دے نبی نے ویکھیا کہ انسان گناہ پہ کر جائے رب دے نبی تے برداشت نہ ہویا عرض کیتی اللہ اینو مار دے او مر گیا تھوڑا جہا بلندی ہوئے آپ نے پھر زمین والے ویکھیا ایک ہور انسان گناہ پہ کر جائے عرض کیتی اللہ اینو بھی مار دے او بھی مر گیا تھوڑا جہا بلند زمین والے ویکھے ایک ہور انسان گناہ پہ کر جائے عرض کیتی اللہ اینو بھی مار دے او بھی مر گیا اللہ نے فرمایا ابراہیم زمین تے چلا جا عرض کیتی اللہ میں معراج کرنا رہے ہیں فرمایا معراج کرنا رہے ہیں گناہگار مروائی جا رہے ہیں ایک میرا ماہی معراج کرنے آوے گا تو گناہگار مروائی جا رہے ہیں انہیں بچائی جانے میں بچائی تو گناہگار مروائی جا رہے ہیں تو انہیں بچائی جانے میں آ جڑی معراج ہے نا اے میری تے تہاڈی بخشش دا سوال ہو کے آ گیا ہے ایتھے کہ بابا جی مینوں کہہ رہے سن بار بار میں پیر باہو دا جڑا مرید ہاں تے مینوں نہ پیر باہو دا کلام ضرور سنایا جے تے اے جڑی میں گل کیتی ہے دا ترجمہ میں حضرت پیر باہو کو کروا کے دیواں چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے صدقے جاواں ٹھنڈی جی سبحان اللہ تو اے جنے بندے پہ بول دے نا اے باہروں آئے نے مینوں پتہ ہے کوئی کنڑ سے آنے والا جی پھانگٹ والے ہو تسی بھی سانو کچھ کر کے بکھاؤ اور اونچا بولو سبحان اللہ عارفان سلطان عمدۃ الکاملین قطب المکملین برہان الواصلین عمدۃ الکاملین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ بڑا ہی مٹھا جا رنگ پیش فرمایا آپ ارشاد فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی پہ جیدائیں پسارا ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا علاقے دے تھانے دار کو ٹر جائیے تے آکھے اتنے معزز لوگ آئے نے ساڑھے آکھے ایک ڈاکو چھوڑ دیو چھوڑے گا اسی تھانے دار نے کہیے اتنے لوگ آئے ہیں تے ساڑھے آکھے ایک قاتل چھوڑ دیو چھوڑے گا نہیں نا اور یار اسی سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے او دی معراج تو صدقے نہ جاواں جڑا رب تو اج سارے ہی چھوڑا کے لے آئے او جڑا سارے گناہگار ہی چھوڑا کے لے آئے تیری معراج کو کیا سمجھے فلسفی جلالی صاحب دی ڈیوٹی جلالی صاحب دی رہندے ہو یار بسم اللہ زندہ باد زندہ باد زندہ باد شاباش اونچا بولو سارے کو باری باری سارے آج بعض لوگ سوال کرتے ہیں نبی پاک معراج کیویں کرن گئے میں بچے میں نے دکھا رہے سن کہ فیس بک تک پوسٹ سی تے او کو سائنس دان نے کی تھی انہیں آکھا جی معراج کیویں ممکن ہے یہ آج دا سوال نہیں ہے بڑا پرانا سوال ہے حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ
दिल्ली दी जामिया मस्जिद च असर दी नमाज पे पढ़ दे ते मस्जिद दे सीन च बैठ के एक फलसफे दा उस्ताद बच्चों नूं फलसफा पढ़ा रहा ते उस्ताद कहन लगा फलसफे दी रूह नाल आसमान च दरवाजा कोई नहीं ते शगाफ कोई नहीं, आसमान च ना कोई चीज गुजर सकती है, ना कोई आ सकती है ते ना कोई जा सकती है। बच्चा छोटा जा उठ के खड़ा हो गया ते कहन लगा उस्ताद जी अगर आसमान च शगाफ ते दरवाजा कोई नहीं, कोई आ ते जा नहीं सकता ते नबी पाक में राज करन किवें गए ते किवें आए? आका तेरी मेराज को क्या समझे फलसफी, तो हद ला मकान से भी आगे गुजर गया। मेराज अकल विच आने वाली ते चीज ही नहीं ना, क्योंकि मोजदा है, मोजदा होंदा ही होवे जिहड़ा अकल नूं आजिज कर देवे, जिन्हों अकल मन्ने ना। भाई पत्थर डुब जावे ते गुब्बारा तर जावे, ये कोई हैरत की बात नहीं। ते गुब्बारा डुब जावे ते पत्थर तर जावे, जिन्हों अकल ना मने उन्होंने मौजदा कहते हैं। ते मेराज कुरान मजीद तो बाद मेरे नबी दा सब तो बड़ा मौजदा है। अकल नहीं मन सकती। फलसफी कह लगा कि बेटा मैनू ये ते नहीं समझ आती नबी पाक मेराज करन किवें गए ते किवें आए, क्योंकि मैं फलसफी हाँ ना। नौजवान हज़रत शम्स तबरेज़ रहमतुल्लाह अलैह ने नमाज दा सलाम फेरिया, बच्चे दे करीब आके फरमान लगे बेटा तेरा सवाल की है? कह लगा बाबा जी उस्ताद जी कहते हैं समान से दरवाजा कोई नहीं। फिर मेरा सवाल है नबी पाक मेराज करन किवें गए किवें आए? हजरत शाह शम्स तबरेज़ ने बच्चे दा हाथ पकड़े आओ ते दिल्ली दी जामिया मस्जिद दी दीवार दे विचों बाहर निकल आए। कदे अंदर जांदे ने कदे बाहर आउंदे ने, नाले फरमांदे ने इंज गए सन इंज आए सन इंज गए सन। नारा रिसालत, हाथ उठा नारा रिसालत, नारा हैदरी। इंज गए सन ते इंज आए सन, इंज गए सन इंज आए सन। कौन मेरे नबी दी मेराज बयान करे? गिरामी कदर हजरत इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह दे मुर्शिद कामिल हजरत शेख बहुत बड़े आलिम, बहुत बड़े इस्लाम के बुजुर्ग सूफी, बहुत बड़े आलिम, बहुत बड़े वली हजरत इमाम फखरुद्दीन राज़ी रहमतुल्लाह अलैह दे मुर्शिद कामिल हजरत शेख नजमुद्दीन कुबरा रहमतुल्लाह अलैह आप कल मुनकिरीन में राज आए थे। कह लगे बाबा जी आसमान च ते दरवाजा नजर कोई नहीं आंदा ते हुजूर किवें गए सन? आपने फरमाया जे मैं तुहानू दलाइल नाल समझाया ते समझ नहीं आनी, मैं तुहानू करके दिखा देना। आपने फरमाया मैनू मस्जिद के कमरे च बंद करके ताला लगा दियो। लोग ताला लगाया ना, हजरत शेख नजमुद्दीन कुबरा रहमतुल्लाह अलैह मस्जिद दी दीवार दे विचों बाहर निकल आए। कदी अंदर जांदे ने कदे बाहर आउंदे ने, नाले फरमांदे ने ए मूसा दी गल नहीं मेरे हुजूर दी गल है, ए दूर दी गल नहीं बड़ी दूर दी गल। देखो ए दूर दी गल नहीं है, बड़ी दूर दी गल है, ये बड़ी दूर दी गल है। आका तेरी मेराज को क्या समझे फलसफी, तो हद ला मकान से भी आगे गुजर गया। मैं रात ना एक तकरीर में आरिफ वाला की थी, रात तकरीबन मैं 1 बजे बहावल नगर पहुंचा। बहावल नगर तो वापस आया सुबह तकरीबन मैं 10, साढ़े 10, 11 बजे घर पहुंचे सियालकोट। मैं जब रात सफर किया तो मेरे सफर के दौरान मगरिब की नमाज का वेला भी आया तो इशा का वक्त भी आया। इशा के फर्ज होंदे ने 4 मगर मैं 2 पढ़े क्योंकि मैं मुसाफिर हाँ। शरीयत मुस्तफा च जेड़ा 3 मंजिला सफर की नीयत करके घरों निकले वो घरों निकल दिया मुसाफिर ते परदेसी हो गया। 18 मील की एक मंजिल तकरीबन 54 मील या 92 किलोमीटर, इतने किलोमीटर की नीयत करके जेड़ा घरों सफर वास्ते निकले वो इस्लाम ते शरीयत दे कायदे कुलिये कानून ज़ाबिता मसला उहदे वास्ते चेंज हो गया। वो परदेसी ते मुसाफिर है, वो नमाज पूरी नहीं पढ़ेगा, यानी कि 4 फर्ज वाली नमाज तो 2 फर्ज पढ़ेगा। बाकी नमाज अगर वक्त है तो पढ़ लवे, नहीं वक्त तो रुखसत है। वो मुसाफिर शरीयत के अंदर। पर जदों आई ना कमली वाले दी वारी पढ़ा कुरान, थोड़ा जा हौला बोलो, बार आवाज नहीं जानी चाहिए, हाथ बिल्कुल नहीं चुकना, मत किधरे को शहीद ना हो जाए।
کئی نوجوان بچے میرے کو جمعے والے دن جمعہ بھی پڑھن جاندے نے تے ٹائم واسطے بڑی ضد کر رہے سن ٹائم دیو بولے موسے والے مینوں ہن چاہ پلا کے لے آئے جو کہندے نے چاہ پلاواں گے پر سانوں ٹائم دیو تے او سارے نے کہنا اسی صاحب ساڈے پنڈا چاہندے ہو تے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے پھانگڑ والے تھوڑے کول بولدے ہی نہیں تو مہربانی فرماؤ روند نہ مارو تے اونچا جو سبحان اللہ بولو میرا دل کردا پورا سال تواڈے پھانگڑ دی فضا گونجدی رہے سبحان اللہ نال فرشتے جھک جھک کے ایک دوسرے نو کہنا آؤ نگریے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جا دے اللہ نے رضا فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پروردگار نے فرما بڑی پاک ذات جنہیں اپنے یار نو سیر کرائی نوجوانوں اللہ نے اے نہیں فرمایا سفر کرایا فرمایا اسرا اپنے یار نو جنہیں سیر کرائی نوجوانوں میں تے تسی لاہور جائیے پردیسی بن جانے اسی 2 رکعتاں فرض پڑھاں گے اسی نماز قصر پڑھاں گے کیونکہ اسی مسافر تے پردیسی ہاں او عرشاں تے جا رہے ہیں اللہ نے فرمایا سیر کرنا آ رہے ہیں عرض کی دی اللہ اسی ایک شہر تو دوسرے شہر جائیے پردیسی تے مسافر بن جانے ہیں کملی والا عرشاں تے جا کے بھی پردیسی نہیں بنے ہیں اللہ نے فرمایا سیر کرنا ہے عرض کی تھی اللہ بچا کی ہے فرمایا پردیسی او آیا دے تیرا اپنا دیس چھڑ کے بیگانے دیس چلا جائے فرمایا تو تے دوسرے شہر سے پردیسی ہے کملی والا عرشاں تے آ کے بھی پردیسی نہیں بنے کیونکہ ابھی محمد دیس ہے وہ بھی محمد دیس نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ اٹھاؤ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ابھی محمد دا دیس ہے تے او بھی پتہ لگ گیا حکمرانی ایتھے بھی مصطفیٰ دی ہے تے شاہی اوتھے بھی مصطفیٰ دی ہے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم شب معراج آرام فرما رہے مدثرم بجمال ہی حضور نے اپنی مدثر دی کمبلی لئی تے آرام فرما رہے تے اپنے جمال نو کمبل دے نیچے چھپا لیا اچانک لیٹیا لیٹیا میرے نبی دا خیال تے دھیان چلا گیا دوزخ والتے خیال آیا کہ میرے غلام گناہاں دیا پنڈا اٹھا کے تے پل صراط تو کیویں گزرن گے 500 سال دا سفر ہے اکھے چترو آ گئے پھانگٹ والیو محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے تے محبوب وہ ہوئے جڑا جگ دا بھی محبوب ہوئے تے رب دا بھی محبوب ہوئے یار دی اکھ دا اتھرو ویکھیا نا یار ہوئے نا تے ہوئے جگری تے ہوئے پریشان تے یار کہندا اٹھ آ میں تینوں سیر کرا لیا ماں آ کے درے پھرن ٹورن چلیے اب وہ ہوا بدلے تیری سوچ بدلے تیری پریشانی دور ہوئے کملی والے پریشان شب معراج لیٹے نا اللہ فرمائے جبریل جی مولا فرمائی یار دکھی ہے تے یا اللہ کی کریے اللہ فرمائی یار نو سیر نہ کرائیے اونچا بولو موتی علی سرکار او بھائی گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن ہویا کی تے آکھیا جے نبی پاک دا ذکر ہوندا سی میں سبحان اللہ کہندا رہا ہاں عقل کم قربان کم بپیش مصطفیٰ ایتھے جدو حضور دا ذکر ہے نا عقلاں شکلاں تے ایتھے آوازاں قربان کر دیا کرو سب کچھ قربان جانا قربان محبوب تو اللہ فرما جبریل یا نو سیر نہ کرائیے جبریل نے عرض کی تھی اللہ میرے واسطے کی حکم ہے فرمایا جا جبریل میرے یار دیاں تلیاں چمک عرض کری کملی والے آ تیرا رب کہندا پریشان نہ ہو کملی والے آ کملی دی بکل مار لے کالی کملی اپنی لے لے کالے گناہ امت دے لے لے کالی رات میں اپنی لے لینا آجا عرشاں پہ گل کریے جی میں آنکھیں گایا وہی کر لوا گیا وہی کر لیں گے آجا عرشاں تے گل کریے آجا میرے ہمایا
گرامی قدر اللہ فرمایا جبریل تیاریاں کرو. جبریل تیاریاں شروع ہو دیتی. جبریل تیاریاں جنت سجا رہے دوزخ بجا رہے حور و غلمان تے فرشتیاں نوں آکھیا گل قدس دیاں پتیاں لو تے میرے ماہی دی راہ چ کھلو جاؤ. اے راتوں رات وزیر اعظم نے لاہور تو سیالکوٹ یا اسلام آباد تو لاہور آنا ہوئے نا تے راتوں رات روڈ بن جاندے نے قلین نویں پا جاتے جاندے نے. کیوں؟ بادشاہ آ رہا ہے نا شہنشاہ آ رہے ہیں تے وزیر اعظم آ رہے ہیں تے ہر چیز نمی ہو جاندی ہے. اللہ فرما جبریل اج سب کچھ نواں کر دے. خدا دی خدائی دا شہنشاہ آ رہا ہے. خدا دی خدائی دا حکمران آ رہا ہے. رب دی خدائی دا بادشاہ آ رہا ہے. اللہ فرمایا شہنشاہ آ رہا میرا محبوب ہر چیز ہی نمی کر دے. ہن جبریل پیغام دے رہے کدے نبیاں نو نبیو جلدی جلدی قبراں چوں نکلو تے آؤ مسجد اقصی چ پہنچو. فرشتیاں نو کہا جا رہا ہے جلدی کرو تے گل قدس دیاں پتیاں لے کے محبوب دیاں راواں چ کھلو جاؤ. ہیرو غورو غلمان نو کہا جا رہا تیاریاں کر لو. تے فرشتے پوچھدے نے جبریل اے قیامت آن لگی ہے؟ جبریل فرمایا قیامت نہیں آن لگی خدا دا ماہی آون لگا ہے. اچھا جی اعلی حضرت نے فرمایا نا فرش پہ تازہ چھیڑ چھاڑ عرش پہ طرفہ دھوم دھام کان جدھر لگائیے تیری ہی داستان ہے. وہ چھیڑ چھاڑ شروع ہوئی نا وہ جڑی اعلی حضرت نے فرمایا چھیڑ چھاڑ تے فرشتے ایک دوسرے نے پوچھدے نے اے کدوں آنا نے. اے ہن میں نہیں سن آیا تے کنے فون کدوں آنا جی کدوں آنا جی. ہن فرشتے بلا تشبیہ کہہ رہے فرشتے جبریل پوچھدے نے کدوں آنا نے تے جے آگے تے کنیاں کو صدیاں واسطے کنے کو سالاں لئی آن گے. آکھیا گل صدیاں تے سالاں دی نہیں ایویں لئی لن رات بھی پوری نہیں رات دے چھوٹے جے حصے لئی تے حصہ نوجوانوں ایڈا رات دا چھوٹا کہ جدوں آئے نا واپس آئے تے جڑے بستر چ اٹھ کے گئے او انج گرم سی اجے کہ جویں کوئی ہن اٹھ کے گئے. جڑے پانی نہ وضو فرما کے گئے پانی انج پہ ٹردا جویں ہن کوئی گئی آئے. او جڑا دروازہ کھول کے گئے او دی کنڈی پہ ہلدی تے سیرت حلبیہ چاہتا ہے کہ نبی پاک جدوں معراج کرن چلے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف شملہ ایک درخت دی ٹہنی نو لگ گیا. او ٹہنی پہ جے ہلدی ہے تے میرا نبی عرشاں فرشاں دیاں سیراں بھی کر رہا ہے. ہن تسی پوچھو گے آسی صاحب 18,000 سال یا اس تو بھی زیادہ تا تے صرف سفر ہی سفر ہے. 18,000 سال آ نہیں جڑے سال اسی پہ ویکھنے ہیں جے انج گزرتے جا رہے ہیں. اے نوری سال تے نوری سال دی جب بحث کراں کہ نوری سال تے اس سال چ فرق کی ہے پڑھے لکھے نوجوانوں انٹرنیٹ تے اج کل سب کچھ مل جاندا لکھیا جے نوری سال دی ماہیت کی ہوندی ہے تے او دا عرصہ کتنا ہوندا ہے سرچ کریو تھوڑی. 18,000 نوری سال دا سفر ہے. تسی پوچھو گے آسی صاحب تے لئی لن تے رات دا چھوٹا جا حصہ تے اے کیویں ممکن ہو گیا؟ محفل جاری ہے لائٹنگ چل رہی ساؤنڈ سسٹم چل رہا کیمرے چل رہے بالکل سب کچھ ماشاءاللہ نظام خوبصورت چل رہا تے اللہ نہ کرے کوئی جا کے مین سوئچ بند کر دے تے لائٹ بند ساؤنڈ سسٹم بند لائٹ کیمرے سب کچھ بند. آسان کر دے ماں تسی فیکٹریاں چ کام کر دیو تے تسی دیکھ دیو کہ موٹر چل رہی مشین چل رہی کپڑا بن رہا دھاگا چل رہا یا سرجیکل دا کام یا کوئی بھی تسی کر رہے ہو تو مشیناں چل دیاں تے چیز چل دی ہے. جو ہی کو مین سوئچ بند کر دے تے موٹر رک گئی مشین رک گئی کپڑا رک گیا دھاگا رک جاندا ہے. او مین سوئچ 2 سال بھی بند رہے ہر چیز اپنی جگہ ٹھہری رہے گی. 2 سال دے بعد جدوں مین سوئچ آن کیتا تے دھاگا بھی ٹر پیا مشین بھی ٹر پئی تے موٹر بھی چل پئی. میرا نبی کائنات دی جان جدوں حضور اس جہان نو چھوڑ کے اس جہان چ گئے نا تے کنڈی بھی رک گئی پانی بھی رک گیا ٹہنی بھی رک گئی جان واپس آئی تے کنڈی بھی ٹر پئی پانی بھی ٹر پیا ٹہنی بھی ٹر. جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے. میرا ماہی کونی والا کائنات دی جان جان اس جہان چ گئی تھی اے جہان رک گیا واپس آئے تے پھر سب کچھ ٹر پیا. فرشتے عرض کی اللہ کتنی دیر لے آن گے فرمایا رات دے چھوٹے جے حصے لئی آکھیا تے اساں دید کیڑے ویلے کرنی ہے پھر او تے سفر ہوندے جاندے گزر جانا ہے. اللہ فرمایا فرشتو رات کنے بنائی یا اللہ تو
دن کنے بنایا یا اللہ تسی تے اللہ نے فرمایا دن کون لے کے آوے گا یا اللہ تو تے رات کون لے کے جاوے گا یا اللہ تو اللہ فرمایا جدو دن بھی اساں ہی لے تے رات بھی اساں ہی لے کے جانی ہے تے یار نو سدرا ٹپ لیندے ہو نہ رات مکن دیواں گے نہ واپس جان دیواں گے اسی ایکو رات دا حصہ ہی 18,000 سال دا بڑھا دیواں گے انہوں تیہ زمانی کہتے کتاباں تسی بکھیر دیو تو کتنی جگہ جو بکھر جاندی ہیں تے جدو اوہی کتاباں کٹھیاں ہو کے چھوٹی جی الماری سمیٹ دیتی ہیں نا انہوں کہتے ہیں تی یوم نطوی سماء کطی سجل للکتب قرآن مجید چلن ایدے تے بحث کریے پھر وقت دکارے تیہ زمانی تیہ لسانی تیہ مکانی ای علیحدہ علیحدہ بحث پھر کدے کرانگے واپس آئیے جبریل امین تیاریاں کر رہے فرشتے پہ آخدے نے جاؤ جبریلا تو یار لیا جاؤ جبریلا تو یار لیا ساڈا دید کرنا جی کردا جاؤ جبریلا تو یار لیا ساڈا دید کرنا جی کردا انہیں یار محبوب دے سو گئے نے یار محبوب دے سو گئے نے تو سدرا دے بیٹھا کی کردا انہیں یار محبوب دے سو گئے نے تو سدرا دے بیٹھا کی کردا گالبات شروع ہو گئی تیاریاں شروع ہو گئی کیوں بھائی گجرے والے ہو ماشاءاللہ میں ہوں تو وجہ کی تھی کہ گجرے والے بیٹھے ہیں بھائی ماشاءاللہ علی ورک صاحب ماشاءاللہ اگلے دن بہت خوبصورت پروگرام کروایا گجرے دے اندر اللہ تبارک و تعالی قبول فرمائے تے بار بار ساتھ دیتی رکھے عرض کی تھی عالم محبوب لے ہونا تے کوئی سواری بھی چاہیے اچھا پڑھے لکھے نوجوان تے احباب تشریف فرما میں آسان کر کے عرض کرا اے دروازہ کھڑکے نا ڈور بیل ہوئے تے ملازم نو بار بھیجی دے دیکھو بار کون ہے وہ کہندا جی او فلاں بندہ آیا تے نام ملن نو دل کرے تے کئی بیلی پتہ کی کہندے نے کہہ دیو گھر کوئی نہیں او بچہ بھی باہر جا کے کہندا ابو کہندے نے گھر کوئی نہیں بعض دفعہ بیل ہوئے دروازہ کھڑ کے پوچھی دا کون کہا جاتا جی او فلاں صاحب آئے نے انہاں نو دروازے چ آ کے مل کے انہاں دی گل بات سن کے تے دروازے چ بھیج دئیدا ہے کچھ مہمان انج دے ہوندے نے او جدوں دروازہ کھاون یا ڈور بیل دیون تے پوچھی دا کون او جی فلاں صاحب آئے نے آکھی تے نو ڈرائنگ روم چ بٹھاؤ چائے پانی پلاؤ کھانا کھلاؤ تے ملنے آ موسم دے مطابق انہاں نو کھاون پیون واسطے خدمت تواضع کرو کچھ مہمان انج دے ہوندے نے او جدوں دروازہ کھڑکاون نا تے انہاں نو باہر آ کے آکھی دا تساں دروازہ کیوں کھڑکایا ہے ایک گھر ہی تہاڈا ہے تسی اندر آؤ تے ایک کلی بھی تہاڈی ہے جلی بھی تہاڈی ہے تے اسی بھی پر کچھ مہمان ندیم جا صاحب انج دے بھی ہوندے نے او آپ نہیں آوندے انہاں کول چل کے جائیدا ہے پہلے ٹائم لئیدا ہے پھر انہاں نو کہیدا جدوں تساں آونا ہے نا تے تساں آپ نہیں آونا اسی گڈی بھی بھیجاں گے ڈرائیور بھی بھیجاں گے تے کوئی دو چار خادم بھی آون گے پروٹوکول نہ لیاواں گے تے اسی تانوں لے کے بھی جاواں گے تے جبریل عرض کی تھی عالم محبوب نے ہونا ہے تے کیویں بلانا ہے اللہ فرمایا ٹائم اساں لیا ہے 27 رجب دی رات ملی ہے تے ایویں رات دا تھوڑا جہا حصہ ملیا ہے تے اسی انج کران گے سواری اپنی بھیجاں گے جبریل نال جاوے گا 70,000 فرشتہ نال ہوئے گا پروٹوکول پورا ہوئے گا اسی لے کے بھی آواں گے تے چھڑ کے بھی آواں گے عرض کی تھی اللہ پھر سواری کیڑی
اللہ نے فرمایا کہ میرے علم ازلی دے اندر سی کہ میرے محبوب نو میں معراج کرانی ہے تو میں 70,000 براق بنا کے جنت وچ رکھے جا جبریل جڑا سونا لگ دے میرے ماہی لے جا نوجوانوں جبریل جدو جنت دے اندر آئے تو 70,000 براق برق چو نکلیا بجلی برق بجلی نو کہندے اے بٹن تسی آن کر دیو تے بجلی کیڑے ویلے بٹن دے وچوں لائٹ تک پہنچ گئی کو پتہ چل دے براق نو بھی برق اس واسطے کہندے نے اودی رفتار اتنی تیز ہے کہ نبی کریم نے فرمایا کہ جتھے تک نگاہ جاندی ہے نظر جاندی ہے اوتھے تک اودا ایک قدم جاندا ہے تے جتھے تک قدم جاندا ہے اوتھے تک نظر جاندی ہے نظر بر قدم تے قدم بر نظر انہوں براق کہندے یہ جنتی سواری ہے علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جبریل جدو جنت وچ گئے تے ویکھیا 70,000 براق تو ایک ود کے سونا ایک تو ایک ود کے نخریاں والا تے نازاں والا جبریل ہن سارے ول ویکھدے تے سارے دی کوشش ہے میں پسند آ جاواں میرا حسن بڑا ہے دوسرا نخرا وکھاندا میری طاقت بڑی ہے تیسرا وکھاندا میرا حسن بڑا تے میرے ناز وکھرے میرا رنگ بڑا خوبصورت ہے سارے اپنے رنگ تے نسلاں تے برادریاں وکھا رہے تے حسن تے ناز تے سارے اپنی طاقتاں دکھا رہے جبریل چیک کردے گئے تے او نکر وچ بیٹھ کے نہ تے ایک ماڑا تے کمزور تے لسا جیا حسن بھی کوئی نہیں تے جوانی بھی کوئی نہیں تے طاقت تے ناز تے نخرا ہے ہی نہیں وہ گوڑیاں تے سر رکھ کے پیا روے جبریل دے قریب جا کے فرماندے نے تیری ساری برادری خوشیاں منا رہی تے تو پیا رونا تینوں محبوب دے آمد دی خوشی نہیں وہ سر چوک کے کہنے لگا میں کوئی اونا چوں وہ جنہاں نو کملی والے دے آمد دی خوشی نہیں ہوندی میں کوئی اونا چوں آکھیا رونا کیوں ہے تے کہنے لگا جبریل کوئی ہنس کے منا لیندا ہے تے کوئی رو کے منا لیندا ہور آسان کر دے میں سارے نو سمجھ آ جے گھر چ 4-5 بچے ہون نا جیڑا بچہ وچوں جلدی رو پیندا نا ماں او دا بڑا خیال رکھدی ہے گھر چ چنگا چوکھا پکایا ہوئے تے بچہ گھر نہ ہوئے تے ماں اس بچے واسطے چنگی بوٹی سنبھال کے رکھ دیندی بہن بھائی کہنا کہ دے لئی چنگی کیوں تے ماں کہندی رو پیندا ہے نا او پتہ لگ گیا جڑا رو پوے او دا کم جلدی ہو جاندا ہے نا تائیوں میرے نبی نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو حضور نے فرمایا رویا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر ہے شیخ سادی فرماتے نے ماں نو بچے نہ پیار تے بڑا ہوتا ہے مگر ماں دودھ نہیں دیندی جب تک بچہ روے نہ بچہ روے تے ماں دودھ دیندی ہے فرماتے نے تینوں دی رحمت دی لوڑ تے تم ہی انہوں کدے رو کے وکھایا کر تو بھی رو تیرا بھی کم بن جائے جدو کام ہی رون والے دا باندا ہے تے تو بھی رو لیا کر اکھ چ اتھرو بہا کے انہوں وکھا تے صحیح نہ کدے آ جڑی اکھ دا اتھروے تے رب نو پسند ہی بڑا ہے کہ روے تے صحیح کوئی اتھرو بہاوے تے صحیح انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی او روئی جاوے تے باقی خوشیاں منا رہے تے او روئی جاوے جبریل امین دے قریب جا کے فرماتے نے کدوں دا پیا رونا ہے کہنے لگا 40,000 سال گزر گئے رو رو کے ویکھ ماہی دے پیچھے میں حال کی کر لیا او جنوں عشق لگ جائے ہیں عشق رنگ اڑا کے رکھ دیتا حسن مکا کے رکھ دیتا جوانیاں مکا کے رکھ دیتا کہنے لگا عشق لگیا 40,000 سال گزر گئے حسن ختم ہو گئے جوانیاں ختم ہو گئی ناز تے نخرے مک گئے اور جیڑا عشق انسان دی انا تے میں نہ مکاوے وہ بھی کوئی عشق ہے جیڑا تینوں بستر تو اٹھا کے مسلے تے نہ بٹھاوے وہ بھی کوئی عشق ہے عشق تے اوے جیڑا انسان نو محبوب تو علاوہ ہر چیز نو جلا دے وے انہوں عشق کہتے ہیں مولا نروم فرماتے ہیں عشق آگے بابا بلے شاہ نے تائیوں فرمایا عشق کرتا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا کہنے لگا 40,000 سال گزر گئے نے یار دیاں یاداں چروں دیاں میں اڈیکا پیا کرنا کدے تے وحی ہون گے کدے تے مینوں قبول کرن گے نالے روندا نالے آکھدا یاد تیری دام دیوا بالیا
تیری دام دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا ہن آوی جا بلیل زلفاں سارے نہ پڑھو او جنوں لگدا نا میں گھروں نبی پاک دیاں یاداں دا دیوا بالن آیا سا او بندہ ہاتھ کھڑا کر دے بھائی اے رات 1 بجن والا ہے بھائی ہاتھ کھڑے کرو سارے میں ایک پیغام دین لگا اج ہاتھ انج نہیں کرنے اج اس طرح کرنے جویں سوالی دا کٹورا نہیں ہوندا اوے سوالی پانڈا اگے کرے سخی بھر کے بھیج دے نے پانڈا تے اگے کرو نا ویکھو پھر سخی سائیں ایڈے سخی نے نو بھر کے بھیجن گے جنوں لگدا نا میں ایتھے آیا ہی نبی پاک دیاں یاداں دے دیوے بالن تے میں نبی پاک دے بوئے تے بیٹھ کے تے حضور دے دیدار دی خیرات لینا آیا اکھیاں کر لوے بند تے ہاتھ کر لوے بلند تے اج گنبد خضرا نو انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے ول ویکھدے تے سارے مل کے آکھیے آوی جا بلیل زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا آوی آوی ناچر لاوی نہ جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا ہتھوں بات جدائی گزری پر یار نہیں مکھ وکھایا مولا میرا یار ملنے دا اجے ویلا کیوں نہیں آیا آوی جا بلیل زلفاں والیا سوار چڑی کوٹھے تے میں اتری سواری ہن تے آجا کملی والیا تو جتیاں تے میں ہاری آوی جا بلیل زلفاں والیا کملی والیا جم دیا تیرا نا کن چ سنیا ساری زندگی تیرا کلمہ پڑھ دیا تیریاں یاداں چ گزر گئی گاڑیاں چھٹیاں ہو گئیاں پتہ نہیں کیڑے ویلے بھلا میں آ جانے نے یاداں دے دیوے بال کے بیٹھے آوی جا بلیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا نعرہ تکبیر نعرہ رسالت سبھی ہاتھ اٹھا لیں نعرہ رسالت ساری دنیا دے کمال ایک پاسے پر حسین دے نانے دی زلف دا بال ایک پاسے ادنا دے آلہ ایک پاسے سب نور اجالا ایک پاسے ناصر سب دنیا پر ساڈا کملی والا نعرہ رسالت آوی جا بلیل زلفاں اڈیکاں والے دے راکھی وکھرے ہوندے نے اے گجرات جائیے نا یا رسول اے گجرات جائیے نا زندہ باد ماشاءاللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد واہ واہ زندہ باد زندہ باد زندہ باد
گجرات جائیے تو ایک دربار ہے بابا کاواں والی سرکار، حضرت بابا کرم دین المعروف بابا کاواں والی سرکار، ساری زندگی بابے کاواں نال پیار کیتا. اج بھی جاؤ نا دربار تے دیکھیا ہر پاسے کاں ہی کاں نظر آندے نے، کوے نظر آندے نے. کسی پوچھا بابا جی یہ کوئی طوطے پالدا ہے، کوئی کبوتر پالدا ہے، کوئی مور پالدا ہے، کوئی چڑیا پالدا ہے، لوگ سونے سونے پرندے پالدے نے، یہ کالے رنگ دا کاں ادھے نال بھی کدے کسی پیار کیتا؟ نہ رنگ چنگا، نہ عادتاں چنگیاں، نہ آواز چنگی. آپ نے فرمایا اس کالے نال پیار تے کوئی نہیں کردا، مگر میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے. علماء فرماتے ہیں کوے دی عمر 500 سال تو زیادہ ہوندی ہے. حیات الحیوان چ امام دمیری رحمت اللہ علیہ نے بھی لکھیا، اور آج سائنسدان بھی کہتے ہیں کہ کوے دی عمر بڑی لمبی، 500 سال تو 1000 سال تک بھی دی عمر ہوگی. آپ فرماتے ہیں میں نال پیار کرنا، میرے بنیرے تے بیٹھے رہن. خورے نہ ول ویکھ کے کدی او کاں بھی آ کے بیٹھ جائے جنہیں کملی والے دی زیارت کی تھی. اڈیکاں والے دے رنگ ہی وکھرے ہوندے نے. وہ کہنے لگا میں نے 40,000 سال گزر گئے کملی والے دی اڈیک کر دیا، کدے تے سائیں قبول کر گئے. میری ملت دے نوجوانوں اڈیکاں سچیاں ہون نا تے ماہی چل کے آ ہی جاندے، قسم خدا دی آ جاندے. امام غزالی رحمت اللہ علیہ نے ایک نوجوان دا قصہ لکھا. آپ فرماتے ہیں ایک نوجوان سی حضرت ہود علیہ السلام دے دور چ، او دا نام سی یہودا، مستجاب الدعوات سی، اللہ دی دعاواں قبول کردا سی. انہیں عرض کی تھی یا اللہ میں سنے ایک نبی ہونا یوسف تے بڑا سونا ہوئے گا تے میں موت نہ دیویں جب تک میں یوسف دی دید نہ کر لواں. اللہ نے فرمایا او کنویں چ جا کے آرام کرتے، ایک دن یوسف آوے گا. انہیں کنویں جا کے نہ تے بیٹھ کے تے اللہ اللہ کرنی شروع کر دیتی. 12,000 سال گزر گئے، 1200 سال گزر گئے. 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے. آپ دے بیرہ نے جدو آپ نو رسی نہ بند کے تے رسی کٹی نہ تے حضرت یوسف کنویں دے پانی وال گئے تے جبریل نے تخت لے آکے نہ تے آپ دے قدمہ تھلے بچھا دیتا. آپ تخت تے بیٹھ گئے، وہ بھی کنویں چو نکل کے نہ تے تخت تے بیٹھ گیا. حضرت یوسف دے وال ویکھ کے فرمان لگے مینوں تے ویرہ سٹیا ہے، تو کتوں آیا؟ ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ ویرہ دا گلہ نہ کری، تینو کھوچ ویرہ نہیں سٹیا، تینو کھوچ میریاں اڈیکاں لے کے آیا. پتہ لگیا اڈیکاں سچیاں ہوں تے سائیں چل کے آ جاندے. تسی بھی رات نو ساؤن لگے درود شریف پڑھ کے مدینے وال منہ کر کے آکھیا کرو کملی والا میرا کم سی اڈیک کرنا، میں کر چلیا ہن آونا تیرا کم ہے. میں اڈیک رکھ کے ساؤن لگا سویا. پھر ویکھی کدے ایک رات آوے گی نا تو آکھے گا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علیہ کہتے کہتے کدے تے بس اڈیک رکھیا کرو. انہیں اڈیک رکھیے نالے اڈیکاں کردہ نالے روندہ نالے آخدہ دو عالم دے داتا مدینے دے والی، دو عالم دے داتا مدینے دے والی، تو آجا کدی اوڑ کے کملی کالی، تو عالم دے داتا مدینے دے والی. جبریل عرض کی تھی سارے سونے ایک ہی ماڑا ہے، کنوں لے جاؤں؟ اللہ فرمایا انہوں ہی لے جاؤ. آکھیا ماڑا ہے، آکھیا انہوں لے جا قیامت تک ماڑے نو پتہ لگے سونا آیا ہی ماڑے آلہی ہے. یارو کیسا منظر ہوئے گا محشر دے میدان چ جدو نبی نبیاں چ کھلوتے ہونگے، ولی ولیاں چ کھلوتے ہونگے، نیک نیکاں چ کھلوتے ہونگے، گناہگار گناہگاراں چ کھلوتے ہونگے، نمازی نمازیاں چ کھلوتے ہونگے، حاجی حاجیاں چ کھلوتے ہونگے، سخی سخیاں چ کھلوتا ہوئے گا تے کملی والا غریباں چ کھلوتا ہوئے گا. سونا غریباں چ کھلوتا. میرے نبی اس ویلے مسکینہ دے مان ہی رکھ لے، کملی والا غریباں چ کھلوتا. اکھے نو پتہ لگے ماڑے والے آئے. اکھے یا اللہ حسن کوئی نہیں، سونا ہی کوئی نہیں.
نوجوانوں بھانگڑ والے تے بھانگڑ تشریف لے کے آنے والے جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے نا تے آپ ایک دن سواری تے بیٹھ کے جنگل چ گزرے تے جبریل آ کے مہار پکڑ کے عرض کی تھی اللہ فرماندا سواری تو نیچے اترو آپ نیچے آئے تے عرض کی تھی اللہ فرماندا او ککھاں دی کلی چ جاؤ آپ گئے تے ویکھیا اوتھے ایک مائی وڈیری منہ چ دند کوئی نہیں اکھاں چ نور کوئی نہیں چہرے تے حسن کوئی نہیں تے مائی وڈیری چرخا پہ کتے تے چرخے دے ہر گیڑے تے مائی آکھے یوسف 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 اللہ فرمایا یوسف اس مائی نو نال لے کے جاؤ تے دنا شادی کرو تے نکاح کرو عرض کی تھی یا اللہ مائی کون ہے اللہ نے رضا فرمایا اے زلیخا اللہ دے نبی یوسف دی چیخ نکل گئی عرض کی دیا اللہ کدے ویلا سی مصر دی ملکہ سی عرض کی دیا اللہ پوری دنیا چے دے برگی حسین عورت کوئی نہیں سی میرے جیا حسین مرد کوئی نہیں اے مینوں ستویں کمرے چ لے گئی تالے سات لگا کے انہاں دوپٹہ اتارے آؤ مینوں کہن لگی قالت حی تلک کہن لگی بھائی یوسف جلدی کر میں اسے ویلے آکھیا سی قال معاذ اللہ اللہ دی پناہ عرض کی دیا اللہ جو ملکہ بھی سی سونی بھی سی جوان بھی سی میں بھی ادو نہیں ویکھیا اج وڈیری بھی ہو گئی حسن بھی کوئی نہیں جوانی بھی کوئی نہیں دند بھی کوئی نہیں اکھاں چ نور بھی کوئی نہیں جگلا چ چرخے پہ کٹ بھی ہے اللہ نے فرمایا یوسف تو ہاں کر جوانی صحیح دینی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یوسف علیہ السلام نے ہاں کی تھی تے زلیخا جوان ہو گئی شادی ہو گئی بچے بھی ہو گئے بھانگٹ والے پتہ لگے سائیں قبول کر لینا اے حسن آئی جان دے اور جنہیں سائیں قبول کرن جو پیا من بھائے سہاگن وہی ہے اور جے سائیں کو چجیاں نو قبول کرن تے اوئی چجا والیاں نے اور نہ قبول کرن تے ابو لہب ورگے گورے نو قبول نہ کرن تے قبول کرن تے امن تے بلال ورگے کالے نو کرن اور سائیں قبول نہ کرن تے سونیاں نو نہ قبول کرن او کرن تے کوجیاں نو کر لن او چجاں والیاں نو نہ کرن تے کچجیاں نو قبول کر لن گل تے ماہی دی ہے نا او حسن والے نو قبول نہ کیتا ماہی نے او ابو لہب ورگے گورے رہ گئے تے بلال ورگے کالے کعبے دیاں چھتاں تے کھڑے ہو گئے جو پیا من بھائی سہاگن وہی ہے دعا کرے کرو سائیں قبول کر لیں سائیں قبول کر لیں تے حسن آپ ہی آ جاتے ہیں جوانیاں آپ ہی آ جاتی ہیں آج ہر نوجوان چاہتا میں سونا ہو جاما گورا ہو جاما او چہرے تے کریمہ لگان دے فیشر کرن دے گورا ہو جاما رب کعبہ دی قسم ہے تو لکھن پہ لگا ہو رے کوئی نہ ویکھے تو مصطفیٰ دا رنگ چڑھا کوئی نہ ویکھے مصطفیٰ دا رب ویکھے ویکھے دعا کر سائیں قبول کر لیں قبول کرن تے حسن آپ ہی آ جاتے ہیں اللہ فرمایا انو علاجہ جبریل فرماتے نے مجھے کاننے چاکیا اٹھتے نو سائیاں قبول کر لیا فرماتے نے رب کعبہ دی قسم براق نے خوشی چ انج کر کے پر چھنڈے تے میں ویکھیا تے پوری جنت چ سونا براق ہی کوئی نہیں سی وہی سونا ہو گیا وہی جوانی آ گئی سب کچھ لوٹ آیا گرامی قدر حضرات دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے تسی دانا کنک دا لے کے تے انہیں ایتھے رکھ چھڑو 100 سال بھی رکھو اگے گا تے جے اسے دانے نو زمین چے اتنا سارا دبا دیو تے پھر وہی پودا بنے گا ادھر تے سٹا لگے گا تے اسے سٹے نو 100 دانے لگ جائیں گے پر انہوں پھل کدو لگا جدو زمین چ رول گیا عاشق بھی جب تک رولے نا محبوب نہیں ملتے یاد رکھیں میرے والد صاحب رحمت اللہ علیہ شعر پڑھ دے سن فرمان دے سن جد تک عاشق کنگی وانگوں آرے ہیٹھ نہ آوے یار سجن دیاں زلفاں تائیں او کدے بھی انگ نہ لاوے بس ایدے تے بحث کرا پھر وقت درکار ہے بس آگو بس جبریل نے براق نو سجایا تے لے آئے اندر او سوتا جڑے کدے سوتا ہی نہیں
ਅੰਦਰ ਉਹ ਸੁੱਤਾ ਜਿਹੜਾ ਕਦੇ ਸੁੱਤਾ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਗੇ ਇੰਨਾ ਜਾਗਦੇ ਨੇ ਸਰਕਾਰ, ਇੰਨਾ ਜਾਗਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਫਰਮਾਦਾ ਯਾ ਅਯੁਹਲ ਮੁਜ਼म्मिल कुम लैला इल्ला कलीला निसफहु अव इनकुस मिनहु कलीला। अल्लाह फरमादा मुज़म्मिल दे बुकल वाले कदे आराम भी कर लिया कर। अच्छा ए उम्रे दा टिकट निकलना अल्लाह करे है ते जिदा निकलना है उन्होंने अज नींद आनी नहीं ना। पता लग्या मदीने जाना होवे ते नींद ते जाना रब कोल होवे। अगे सौंदे नहीं, अज जाना ते अज जिबरील बूहे च खड़े। अगे रहमत थपकियां दे के सुलांदी है फिर भी नहीं सौंदे। अज जान दी रात, अज जागन दी रात ते अज सौंगे। आख्या सोने आ की गल होई? फरमाया अल्लाह दे नबी मूसा कलीम ने ओहे दूर ते जाके उस नबी ने अडियां चुकी चुकी आखे आओ रब्बे यारे नी, रब्बे यारे नी, रब्बे यारे नी, जलवा भी खाओ, जलवा भी खाओ। उतों आवाज आई लंतरानी तू नहीं वेख सकदा। फरमाया कलीम होयो दे जेड़ा अडियां चुक के आखे जलवा भी खा। हबीब होयो दे जेड़ा चादर तान के सो जाए आखे वेखना जे ते आपे ही जगा के ले जाए। जिंदाबाद, वाह बाबा जी, जिंदाबाद जिंदाबाद, वाह बाबा जी तुसी भी जिंदाबाद माशाअल्लाह जी। हुण हाथ चुक के बोलो सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा इस तो उच्चा बोले अपनी अम्मी नु अम्मी जी ते अबू नु अबू जी कह के बुलावे करे। तो कहने अम्मी ते अबू नु जी कहंदा रिवाज ही नहीं रहा है ना। जियां नु जी सारे कह लेंदे। मैं ये नहीं कहता ना कहो बालां दी मां भी जी कह लिया करो पर अपनी मां भी जी कह के बुलाया करो। या अल्लाह जेड़ा उच्चा बोले वो अपनी अम्मी ते अबू नु जी कह के बुलावे करे। हुण जेड़ा हाथ चुके अपना भी ते ना देदा भी इस तो उच्चा बोले 5 वक्त दा बा जमात नमाजी हो जावे। जेड़ा इस तो उच्चा बोले ओदे सगीरा कबीरा सारे गुनाह ही माफ हो जावन। सुभान अल्लाह। हुण जिबरील दरवाजे च खड़े, टाइम ते पूरा हो गया ते जे मैं शुरू ही होया अजे तक गल शुरू भी नहीं हुई। बल्कि जिबरील अर्ज की थी आवाज देवा। आखे नहीं ला तरफाऊ अस्वातकुम, किधरे थे आवाज ना ऊंची हो जाए। कदे गौर कीता जे बच्चा सुता हुए ना ते मां सारे घर वाले नु पता की कहंदी है उच्चा कोई ना बोले। इत्थे मां ते है कोई नहीं ते रब ने फरमाया जिबरील इत्थे उच्चा कोई ना बोले। खबरदार जे कोई अज उच्चा बोलिया मेरा यार आराम पिया करदा खबरदार। आख्या फिर कुंडा खड़कावा। आख्या नहीं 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 ते आवाज देवा कि यार रसूल अल्लाह दरवाजा खोलिया जे। अल्लाह फरमाया नहीं नहीं दरवाजा खड़काना नहीं ते या अल्लाह आवाज फरमाया देनी नहीं। इन्नल लदीना युनादूनका मिन वराइल हुजुराति अक्सरुहुम ला याकिलून। साडे दरवाजे ते खलो के बाहर कोई आवाज देवे ना नदीम जा साहब मेरी गल सुनियो ते बाहर आ जावणगे। एक दिन मेरे नबी नु आके एक पेंडू आया तो ने आवाज दी मुहम्मद जरा बाहर ते आओ। अल्लाह ने फरमाया इन्नल लदीना युनादूनका मिन वराइल हुजुराति अक्सरुहुम ला याकिलून। अल्लाह फरमांदा जेड़े हुजरे दे बाहर खलो के मेरे यार नु आवाज़ां देंदे ना इन्हां नु अकल नहीं। ओ वेखो मुस्तफा दा प्रोटोकॉल वे। जिबरील दरवाजे च खड़ा आख्या आवाज फरमाया नहीं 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 आवाज नहीं देनी ते लगा जावा। ए तुसी दरवाजे ते की बोर्ड लिख के लगांदे हो बगैर इजाजत अंदर आना ते जे कोई कंध टप के आवे ओ की हुंदा है चोर। यार असी दरवाजा भी आप बनाने ते बोर्ड भी आप लगाने। दरवाजा मुहम्मद दा ते रब ने कुरान च बोर्ड लगा दिता फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तदखुलू बुयूतन नबिय्य इल्ला अन युअज़न लकुम। अल्लाह फरमाया ईमान वाले दरवाजा मुस्तफा का है बगैर इजाजत अंदर आना वाना है। आला हजरत फरमाते हैं बेइजाजत, आला हजरत दे भाई फरमाते हैं बेइजाजत इनके घर जिबरील भी आते नहीं। कदर वाले जानते हैं कदर शान अहले बैत। मेरे नबी ने फरमाया इन्नमा यारिफुल फद्ल लि अहलिल फद्ल अहलुल फद्ल। फरमाया इज्जत वाले दी इज्जत जानदा है। इज्जत वाले दी
عزت جاندا جبریل دروازے وچ کھڑا ہن کی کراں اللہ فرمایا چھت تے آؤ چھت تے آئے ہن کی کراں فرمایا ففرج ان سقف بیتی ہن انج کر سوراخ کر چھت دے اندر سوراخ کرن لگے تے اللہ فرمایا کتھے کرے گا یا اللہ کتھے کراں فرمایا اوتھے کری سوراخ جتھے میرے یار دا چہرہ سامنے ہوے یا اللہ کیوں فرمایا جدوں تو جگانا تے میرے یار نے جدو مکھ تو کپڑا ہٹانا ہے تے بچہ اٹھے تے ماں کہندی سبحان اللہ کیڈا سونا پیا لگدا ہے اللہ فرمایا تے ماں تے ہے کوئی نہیں تے میں آپ ہی ویکھ کے آکھاں گا سبحان الذی اسرا کڈی پاک میری ذات نے تیرے جا سونا بنا اوے کنا کو سونا ویکھ جنوں رب بھی ویکھ کے آکھے سبحان اللہ بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کھنڈل بھائی کالے کھنڈل ازلف مہید چال جھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا بس جبریل آئے قدم چومے ایک شعر سن لو تے میں بس گل مکان لگا پھر باقی کدے آئے تے پھر کریں گے جبریل آئے قدماں تے بوسا دیتا کئی بیلی کہندے نے چومنا کتھے لکھیا ہے کیوں ولیاں دے پیر تے ہاتھ چوم دیو مزار چوم دیو کیوں جاندے ہو کی لین جاندے ہو اون جہ معراج دی رات مصطفیٰ دی پیر دی تلی جبریل چوم کے دسیا میں بھی سنی میں بھی او کیسا منظر ہوئے گا جبریل نے اپنے لب محمد دیاں تلیاں تے رکھے ہون گے تے عرض کی تی جبریل تلیاں نو چم کے چلو آ کر رب دا پیام آ گیا سبحان اللہ عرض کی تی جبریل تلیاں نو چم کے چلو آ کر رب دا پیام آ گیا سواری لئی برا کا گیا ہے تے باغاں پھڑن نو غلام آ گیا ہے سواری لئی برا کا گیا ہے تے باغاں پھڑن نو غلام آ گیا ہے زندہ باد زندہ باد زندہ باد دو بھائی جبریل لے گئے تے چھوڑ گئے باقی تو اگلے سال انشاءاللہ یا کدے پھر آئے تے گل شروع کریں گے ہن میں تانوں آخری گل سارا نچوڑ سناواں کیوں گئے تے کیوں آئے تسی یہ نہ آکھو کہ اسی ساو گل مکمل نہیں کیتی میں تانوں مکمل ایکو جملے چ سنا دے آدم علیہ السلام آئے نا تے آپ نے دنیا تے آ کے فرمایا میرے پترو میری اولاد اے میری نسل اللہ ایکو ہی ہے پوچھا تہانوں کنے دسیا فرمایا جبریل نے ابراہیم آئے تے فرمایا وا الہکم الہ واحد اللہ ایکو ہی ہے پوچھا کنے دسیا آکھیا جبریل نے موسیٰ آئے تے فرمایا اللہ ایکو ہی ہے لوگوں پوچھا کنے دسیا فرمایا جبریل نے عیسیٰ آئے تے فرمایا اللہ ایکو ہی ہے پوچھا کنے دسیا جبریل نے از آدم تا عیسیٰ سارے نبی آکھیا جبریل نے جدو آئی نا معراج دی رات جبریل سدرہ تے رک گئے میرے آقا فرمایا تیرے آکھے سارے نبیاں فرمایا نبی کہ اللہ ایکو ہی ہے تو اللہ ویکھیا ہے کیا لگا تیرے کنڈلاں دی قسم ہے ویکھیا میں بھی کوئی نہیں میں تے اس سوراخ چ اللہ دا کو پیغام ملدا تے میں نبیاں تک پہنچا کے وہی پہنچا کے آندا رہیا میں تے ڈیوٹی دیندا رہیا اولاد والی جڑ ویلے معراج کر کے واپس آئے اللہ نے رجا فرمایا قل هو اللہ
احد. اللہ نے فرمایا کملی والے کیا جی اللہ ایک ہی ہے. میرے نبی نے فرمایا لوگوں اللہ ایک ہی ہے. لوگوں نے پوچھا کنے دسیا جے؟ فرمایا دسیا کسے نہیں ویکھ کے آیا ایک ہی. پتہ چلیا سارے نبیاں دی سنی گواہی میرے نبی دی ویکھی گواہی. اے صبح عدالت چلا نہ کرے کیس ہوئے تے 3 گواہ ون. جج پہلے گواہ نو بلا کے پوچھے تو راتی تھانگڑ محفل ہوئی ویکھی؟ وہ آکھے ویکھیا نہیں. میں ندیم اجاز صاحب کولو سنی. انہاں کولو پوچھے تے اے آکھن جی میں بھی سنیا ہی ہے. تے تیسرا گواہ ہوا میں تے میں آکھاں جی میں بھی ویکھیا ویکھیا نہیں سنیا ہی ہے. تے سارے گواہ ہی جھوٹے. تے جے آخری گواہ کہے میں ویکھیا ہے تے سارے سچے. تو رب نو ویکھ کے کی آیا سارے نبی سچے. سارے نبیوں دی نبوت مور ہی لایا میرا نبی ہے. گرامی قدر حضرات میرا نبی او نبی ہے. معراج شریف او میرے نبی دا معجزہ جن نے کائنات دی ہر حد توڑ کے رکھ دیتی. میں بھائی ندیم اجاز صاحب ادھار کر لی باقی وقت بڑا ہو گیا تے بندے تھک گئے نے سردی بڑی ہے. لو بھائی اگلے سال انشاءاللہ جو پائی ندیم اجاز کہہ رہے ایک سنا دیئے جے تسی جاگ دیو تے سنا دیو نہیں سنن والے دے ووٹ گھٹ نے اس واسطے پھر اگلے سال تے جے سننا تے پھر اچھا سبحان اللہ بولو میں سنا دینا بھائی اچھا جے بولو سبحان اللہ. لو بھائی ایک گل سن لو. کہندے نے جبریل جدوں نبی پاک دے وصال پاک تو پہلے آیا نوجوانوں کول نے دیوالی تے جدوں دنیا تھی آخری ساری ویلا آیا سرکار دی طبیعت بڑی ناساز ہے. اچانک میرے نبی دا دروازہ کھڑ گیا. سیدہ کائنات نے پیغام بھیجا پوچھو کون ہے؟ پر آواز آئی سیدہ میں نبی کریم دا پتہ لینے کا عربی آیا ہوں. سیدہ فرما دیا وے آنے والے آؤ میرے بابا دی طبیعت بڑی ناساز ہے پھر کدی ہمیں ملا دیواں گی. نوجوانوں آنے والا چلا گیا. دوسرا دن آیا دروازہ کھڑ گیا. پوچھا کون ہے؟ آواز آئی میں ایک عربی نبی کریم دا پتہ لینے آیا ہوں. سیدہ فرما دیا وے آنے والے آؤ تے پھر کدی آ جائیں. اج میرے پاپا دی طبیعت بڑی ناساز ہے. نوجوان آنے والا چلا گیا. تیسرا دن آیا دروازہ کھڑکایا. سیدہ فرما دیا کون ہے؟ کہنے لگا 3 دن گزرے عربی ہی آ رہے ہوں میں نبی کریم دی دید کرنے آ رہے ہوں. سیدہ فرمان لگیا بے آنے والے آؤ بے میرے پاپا دی طبیعت بڑی ناساز ہے آنے والے پھر کدی آ جائیں. میرے آقا نے فرمایا بیٹی زارا کون ہے؟ عرض کی تھی بابا کوئی عربی پینڈو ہی آ رہے ہیں. 3 دن گزرے کہندا میں نبی دا پتہ لینے آیا ہوں میں ان دی اجازت نہیں دے رہی. میرے آقا نے فرمایا بیٹی زارا انہوں یاد لین دیں انہیں کدے اجازت نہیں مانگیا یہ تیرے پردے دیاں خیاماں پیا کر دائی. عرض کی تھی بابا کون ہے؟ فرمایا بیٹی زارا آئے ہوئی جڑا بستیاں اجاڑ جاندائی ماما دیاں گودیاں اجاڑ جاندائی اے بچیاں نو یتیم کر جاندائی اے ملک الموت ہے. سیدہ بابا دے سینے تے لیٹ گئیاں. عرض کی تھی بابا ساڑھے بیڑے کھی لینا آئی. فرمایا بیٹی تیرے تے بابا دی جدائی دا ویلا آ گیا. بیٹی روینا تیری تے قیامت نو میری ملاقات قبر دے حشر جو سب تو پہلے ہوئے گی. اے لگیاں والے چپ نہیں کر دے تے دیا لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کیڑے پاس سے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. بھائی ندیم اجاز صاحب انہ دے گھر والے اہل خانہ نو اللہ بڑی خضری عطا فرمائے آمین. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین. نیچے بیٹھ جائیں جی تھلے بھائیو سارے پہلے سلام پڑھو پھر دعا کرو تو پھر ٹکٹ کٹ لو. مصطفیٰ جان رحمت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا
کو سلام، جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، اپنے پیر طریقت پہ لاکھوں سلام۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و صحابی سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ الہی نبی پاک دا صدقہ سڑی آج زنہ حاضری قبول فرما۔ بھائی محمد ندیم اجاز صاحب، نعیم اجاز صاحب، تمام برادران انہ دے اہل خانہ نے بڑے تس کو احتشام نہ تیرے نبی پاک دا ملاز بنایا۔ نبی پاک دا صدقہ الہی حضور دا صدقہ حاضری قبول فرما۔ اے مولا کائنات نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی خیرات اچھا ساڑی سارے دی حاضری قبول فرما کے ذریعے نجات بنا۔ آئندہ سال اس تو بڑھ چڑھ کے گج وج کے اپنے محبوب دا ملاد بناون دی توفیق عطا فرما۔ تینو تیرے محبوب دی آل اطہار ساڑیاں اولاداں نو نیک تے ساری لمبیاں زندگیاں نصیب فرما۔ اے مولا کائنات نبی پاک دے بچپن تے بچیاں دا واسطہ، سید ازہر پاک دی اللہ تے اطہار تے آل پاک دا واسطہ، تمام بے اولاداں نو نیک تے سالے اولاد نورینہ نصیب فرما۔ اے مولا کائنات ویڑیاں دی رونقاں نصیب فرما تے ویڑیاں دی رونقاں نو سلامت فرما۔ الہی نبی پاک دا صدقہ بھائی محمد ندیم مرزا صاحب تمام برادران انہاں دے اہل خانہ چ آپس اتحاد اتفاق محبتاں دی دولت نصیب فرما۔ الہی نبی پاک دا صدقہ رزق حلال دی مزید راہ کشادہ فرما۔ سانو سارے حرام لقمے تو میں بچن دی توفیق عطا فرما۔ کاروبار، مال، جان، صحت، عمر، عزت، کمائی چ برکت عطا فرما۔ روحانی جسمانی مرضاں، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں دور فرما۔ ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما۔ ندیم صاحب دے والد گرامی انہاں دے بزرگاں نو الہی عمر خضری نصیب فرما۔ والدین دے سائے اولاد دے سر تے سلامت فرما۔ اولاداں اپنے والدین دی فرما برداری، خدمت تے ادب دی توفیق عطا فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سی جتنے حاضر ہیں ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرما۔ اے مولا کائنات حضور دی دعاواں دا صدقہ سڑیاں دعاواں نو قبول تو مستجاب فرما۔ حضور دے سجدے دا واسطہ پنج گانا نماز با جماعت دی توفیق نصیب فرما۔ جڑیاں ماما بہناں بیٹیاں تشریف لے کے آئیاں، نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک تے اما عائشہ صدیقہ دے پردیاں دا واسطہ پردے تے حیاواں دی حفاظت فرما۔ نبی پاک دا صدقہ بچیاں نو اپنے گھراں چ خوشیاں سکھ سکون دیاں دولتاں نصیب فرما۔ جڑے بچے بچیاں دے رشتے دے معاملے چ پریشانیاں نے الہی او بھی نبی پاک دا صدقہ بخت خوشیاں تے آسانیاں تے نیک اسباب عطا فرما۔ الہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ جڑیاں بھی دلی حاجات تے دعاواں تے مراداں تے آرزوواں تے تمنا تے خواہشاں لے کے آئے، تینوں تیرے محبوب دی رب حبلی امتی والی دعاواں دا واسطہ ساریاں دیاں قبول تے مستجاب فرما۔ نبی پاک دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما۔ اے مولا کائنات سانو دناں دے ہاسے تے رات دے پچھلے پیر دا اٹھ کے اپنی بارگاہ دا رونا نصیب فرما۔ ملک پاکستان نو استحکام نصیب فرما، اندرونی بیرونی خلفشار تو محفوظ فرما۔ اس ملک مملکت خدا داد نو اپنی حفظ و امان تے اپنی پناہاں نصیب فرما۔ اس ملک دیاں حفاظتاں کرن والیاں دیاں حفاظتاں فرما۔ اے مولا کائنات نبی کریم علیہ السلام دا صدقہ اندرونی بیرونی خلفشار تو محفوظ فرما۔ وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ اگر دعوت امدد کنی ور قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد مال صاحب اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سارے بیٹھو جی، بسم اللہ لے جی، بسم اللہ جی۔ بسم اللہ الرحمن اعلان سماعت فرما لو جی۔ عمرے دے ٹکٹ واسطے محمد بوٹا ولد محمد نذیر، محمد بوٹا ولد محمد نذیر، ڈاک خانہ خاص پھانگٹ، تحصیل